سوات قبل اچ آرمی یونٹ اچ خودکش دھماکہ ترے سیکیورٹی اہلکار شہید سات زخمی زخمیاں کو سید و شریف ہسپتال منتقل کر دیتا گیا علاقے کو گھیرے اچ گھنتے سیکیورٹی فورسز دا سرچ آپریشن جمہوریت کو کچھ تھیا تا عہدے تے کہنا رہا سا چیف جسٹس دا ڈو ٹوک پیغام نظریہ ضرورت دفن کر لیتا ماضی اچ عدلیہ تو غلطیاں تھی مرد اعتراف نوی نسل کو چنگا پاکستان نہ دیتا تا کچھ نہ کیتا بہو برا تے خطرناک آن کپتان دی وارننگ نیب اچ پیشی تے متعلق سوال دا جواب پارٹی رہنماما نال بیٹھت سینٹ انتخابات دی حکمت عملی تے مشاورت پنجاب تو چودری سرور سمیت بیاں دے نا فائنل کل اعلان تھی سی پیپلز پارٹی دے رہنما قمر زمان قائرہ دی نون لیگی قیادت تے کڑی تنقید نواز شریف کو بولے بھالے چہرے آلا ناقابل اعتماد لیڈر قرار دے دیتا نون لیگ دے قائد کو اپنے کرما تے جرمہ دی سزا ملی اور محاذ ارائی کرتے عدلیہ تے دباؤ پامر چاہ دن میڈیا نال گال بھاڑ کوٹ چھٹے سٹون کریشنگ فیکٹریاں موت ونڈڑ لگیاں حفاظتی اقدامات نہ ہوبڑ کی وجہ تو ایک بندہ جاں بہاک تے نسک کے بھیرا معذور تھی گئے سینکڑا مزدور پھیپڑیاں دیا بیماریاں چھ مبتلا تھی گئے انتظامیاں ہر پاسو اکھی بند کر گئی دیا متاثرین سراپا احتجاج